اٹھ کھلو من کوئی روایت ویخا مدینے دے کسے بندے رسول دیاں دیاں گلی ٹر دیاں ویکھیاں ماں زہرا دی قبر ہے جنت البقیع نبی دی قبر اے گھر وچ اے سیدان دا چالی گھر ہے اے محلہ بنو ہاشم ہے نالی مسجد ہے مسجد نبی اے جنت البقیع 2 منٹ روزہ رسول تو ٹورو 3 منٹ دے بعد جنت البقیع ماں زہرا دی قبر ہے قرآن دی قسم ہے میرا سنی بھائی روز سیدزادیاں ماں زہرا دی قبر تے نہیں جان دیاں مہینے دیوں نہ راتاں دا انتظار کر دیا نے حسن راتاں قدر نہ منیاں نے جدن چند دیر نہ نکل رہے گپ نے راوے تیسی ماں زہرا کو جانے ہیں چڑیاں ڈیاں ٹونگیاں پردے دار نے انہاں دی برکے اتار لے گئے انہاں دی پیراں چو جتیاں نالین اتار لیے گئی گلان کک رسی چ 9 گل نے وٹے مار رہے نے پتھر مار رہے نے جرم کیے ایک کوئی جرم علی دیاں دیاں نے مسیطاں چلان ہو رہے حج لے لو بدلے جنگ احد والے اولاد علی دیاں اس واسطے آکھے سب کچھ چھوڑ دیں علی دی ولایت نہ چھوڑ سرکار ابو طالب علیہ السلام نو کیوں کافر آکھیا گیا کوئی بندہ جرم دسے فالٹ دسے ابو طالب کیا یتیم عبداللہ نو پالنا جرم ہے کفار و مشرکین مکہ تو مصطفیٰ نو بچانا جرم ہے ادھی ادھی راتی پتران دے بستر بدل بدل کے مصطفیٰ نو سوانا ہے جرم ہے شیب ابی طالب 3 سال پتے کھا کے گزارا کر رہے ہیں اے جرم ہے پال پوش کے مصطفیٰ ہادی بر حکومت دے حوالے کیتا ہے آج ملہ پیادے جی کلمہ نہیں سے پڑھیا کافر میں جرم کیے ایک کوئی جرمی علی دا باپ کوئی ابو طالب دا اور جرم نہیں اس واسطے آکھا ہے سب کچھ چھوڑ دیں علی ولی اللہ نہ چھوڑی تیری بنیاد علی ولی اللہ تیری نی علی ولی اللہ تو شیعہ ہو کے پھر بیساں کر رہے ہیں ایام سیدہ نے بی بی پاک دے دکھاں دے دن نے پیغمبر دی بیٹی دے شہادت دے دن نے پڑھنے ایسی شہادت مجلسیں ساڑھے سنی بھائی سن دے نے وچوں انہوں تکلیف ہوندی یار ان کی میں ہو سکتا ہے شیعہ کسے جوڑے نے مدینہ شہر ہوئے محمد مصطفیٰ دی بیٹی فاطمہ زہرا ہوئے تے بندے انہوں مارن توبہ توبہ کتھے لکھے ہے یار بوئے نو آگلا یا استغفر اللہ مدینے کو لا سکتا ہے غرق ہو جا میں تھے اگر میں غلط پہ پڑھنا من دوجہ سا خدا نہ دے اگر میں غلط ہاں شیعہ نے پتہ ہے ساڑھا ذاکر ممبر تے حسین دے ویڈے جھوٹ نہیں بول دا میرا سنی بھائی میں تیرے واسطے قسم چاہ رہے ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ اتنا ہی کلمہ تو پڑھے ہیں میں بھی اتنا ہی پڑھ رہے ہیں میں کلمہ پڑھ کے حلف دے رہے ہیں بندیاں فاطمہ زہران و محمد دی دھی کر کے نہیں ماریا علی دی بیوی کر کے ماریا مرحبا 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 میں سب کے بندیاں سیدہ زہرانو نبی دی بیٹی سمجھ کے نہیں علی دی بیوی سمجھ کے انہا پھر خط لکھے نے حسین دی دینو مار کے مدینیوں خط گئے جے شام ادھے چ لکھے آج اسی کسراں کڑ لیاں نے آج ساڑھے کلیجاں ٹھنڈا پہیاں نے اس بدر احد خندق کی ساڑھے مرد مارے ہیں آج اسی دی عورت نو مارے ہیں معاف کرنا سادہ سیدادیاں اتے لکھے ہیں انج مارے ہیں پھر بے کے کان دی والی لب دی رہی ہے اسی کنائے نال پڑھنے ہیں اس دوریچ بی بی پاک دی شہادت کون پڑھے بھائی کون سنے بس اسی کنائے نال پڑھنے ہیں تسی سن کے آئے کر دیو تو اڈے سال نے اسی پڑھنے ہیں ہاتھ زخمی پاسا زخمی نہیں نہیں سیدہ میں ممبر تے کلوتا کوئی نہیں ہو بندے ہاتھ زخمی نبی دی بیٹی دا نہ ہاتھ تروڑے ہے قرآن لیا میں سر تے رکھ دینا پاسے دیاں پسلیاں تروڑیاں نے
ایک کدی کسی ڈاکٹر کو پوچھی جی دی پسلی ٹوٹی ہوئے سا سوکھا لیندے 95 دن محمد دی دھی اوکھے سا لیندی مر گئی اللہ تیری ہائے قبول کرے اللہ تیری ہائے قبول کرے سیدہ راضی ہے میں صدقے ہوتا ہوں 95 دنوں دے بعد اتنا ماریا نے زخمہ دی تاب نہ لا کے دنیا تو ٹر گئی محمد میرے تو پہلے بھائی علی رضا پڑھ رہے ہیں غسلان دی انہوں ضرورت نہیں جیڑی خود مادن اسمت ہے جیڑی خود حجاب قدرت ہے جیڑی راز خدا ہے جنہوں خدا قرآن لیلۃ القدر ہے ما ادراکا ما لیلۃ تو انہوں کے پتہ زہرا کون ہے جنہوں خدا قرآن چل کوثر رکھے کوئی نہیں ضرورت ہے انہوں غسلان دی تربیت امت دی خاطر بقائے شریعت دی خاطر غسل ہویا پھر کفن پوایا گیا حجاب اللہ نو کفن پوایا درجات بلند ہون کے بلا استاد محترم کمی صاحب دے فرمایا نے جملہ میرا نہ لے کے پڑھی پیغمبر دی بیٹی نبی دی دھی فاطمہ زہرا نو 7 چادرنچ کفن علامہ مجلسی علیہ رحمہ بہار الانوار چ لکھے ہے جس لے فضا 7ویں منگی یا علی ایک اور دیو رنہ علی فاتح خیبر رو کیا دے فضا اتنیاں چادرہ رو کیا دی کہ دساں مارے اتنا نے پاسے آڑا خون کوئی نہیں رکھا میں جیڑی چادر دینی ہے میں نہ دی اینیے دفنا میں بابے نو جا کے زخم اٹھاواں مرحبا بسم اللہ کرا میرے سنی بھائی میرے 3 سوال نے بعد میں کمینٹ کرنا 3 سوال نے میرے کیا فاطمہ زہرا نبی دی بیٹی ہے 4 نے 1 نے میں 3 دا اختلاف انہوں دی گالے نہیں کردا فاطمہ زہرا تے نبی دی بیٹی ہے ساڑھے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی ہے فاطمہ زہرا دوجہ سوال ہے کیا فاطمہ زہرا بابے دی وفات دے بعد دربار حق منگن گئے نے کوئی سنی انکار نہیں کر سکتا کیونکہ سیاست ستہ لکھے گئے ہاں میں ممبر تے بھی کھا سکنا سنی شیعہ علماء لکھے گئے نے فاطمہ زہرا بابے دی وفات دے اگوں بیسے جی حق بندہ ہی نہیں بندہ نبی دی وراثت کو نہیں ہوندی ایس ایک گل تے پورا پنڈ میں شیعہ ہوندہ ویکھے میری ہوش تو پہلے دی گل ہے شور کوڑ دے نزدیک جلال پور کا ملانا عمر یاد کا ملانا 80-90 مربع دا مالک ہے اہل سنت ہے مولوی شفیع اکاڑوی نال ایسے جملے تے بحث ہوئی تے شیعہ ہو گیا اسے کیا مولوی میں نہیں پتا حق بندہ ہے یا نہیں بندہ منگن گئی ہے اسے کیا جی منگن گئی ہے اسے کیا بس آخری جملہ داس گئی منگن لے کے آئی ہے یا خالی آئی ہے انہاں کہا جی نہیں خالی آئی ہے اسے کیا بس مولوی ختم 80 مربع دا میں مالکاں میرا دشمن میری ٹکر دے شریکاں میں میرے شریک دشمن دی دھی ہوئے چٹے چانن میرے بیڑے آکے آکھے چاچا عمر یاد ہاں تیرے دشمن دی اے منگن آئی ہیں شاید اسے کہ میں دنیا دارا میں دشمنی ویکھاں یا دی ویکھاں اور مولوی 1400 سال بعد میں دشمن دی خالی نہ ٹورا ہوں نہ محمد دی خالی کیوں منگ بیٹھی آئی منہ کٹ بیٹھی آئی دے دیو محمد دی غسل ہو چکا کفن ہو چکا رات عدت ڈھل پئی مولا متقیان فرمیندن میں آخری ویڑے پتران دیاں نو آکھا جو ماں دا منہ ویکھو میں توڑی ماں دا جنازہ چاہاں سارے آگئے سول حسین 5 سالان دا شالا بچپن اچ ماما نہ مار جان یار واہ میرا دکھان دا سلطان بادشاہ نکی ہوندی ماں مر گئی پیو نو بندیاں پردیس بلا کے مار دی مدینہ راج وکھے نہیں کربلا لیا کے قتل کر دی آج ساڑھے جو روم پٹر لایا نے اور تماشا لائے اشیاں گلہ اُن گیاں نبی دی کچاری
رات تو ڈھلیے تلی فرمے دن آجو ماں نال ودا کرو. سارے آئے. حسین آیا. علی ادن میں ویڑے چ گیا تے کلے ہی بیٹھے ہیں. کمرے چ ماں دی چار پائی ہے, پتر دھیاں ماں دی چار پائی. ویڑے چ کلا بہ کے اٹھنا حسین اٹھ, ماں دی تیاری بن گئی ہے. میرا پتر اس کتنی واری آکھے میرا جنازہ رات دے اندھیرے چھٹے, تو مل تے پھر میں تیری ماں دا جنازہ چاہوں. آدھا بابا میں نہیں ملنا. کیوں حسین؟ بابا اج میں نے بلائے. علی ادن کی میں بلائی؟ بابا جی میں مریم کفن چو ہاتھ کھڑ کے بلا. میرا پتر وہ کفن نہیں چنا. بابا بطول کفن چ بول دی, مریم نہیں بول لی آئی. بول سکتی اماں. ہاں غریب ہاں, مسافر ہاں, جبر کوئی نہیں, منتے مسافر منتے کر دینے. اج بلا لے تے ٹھیک ہے بابا, نہیں تے ٹر جانے مدینوں. میں کیڑے تیرے حیش رکھنی, ایشائیاں توڑیاں بادشاہیاں توڑیاں, میں تے مسافر ہاں نہ ٹر جاؤں. علی ادن حسین گل کیتی ہے تے مدینے نو زلزلہ آیا. ادن ویڑے چ کھلو کہ میں اینج حجرے چ ویکھے تے نبی دی بیٹی دے کفن دے بند کھل گئے. اینج میرے ویدیاں جڑا ہاتھ 95 دنوں چ بطول نہیں چاہیا, دوویں ہاتھ باہر کڑ کے دی بسم اللہ میرا بھج دے گو. آؤ میرا باندے دریاں باندے مانتے تسا مرین آلات. آؤ ماں صدقے میں لکھ لکھ باری بلاواں. بلایا ماں آئے تے 5 سالاں دا ویڑے چو بھج پہ. ماں دے گل بائیں پائیاں تے علی ادن بطول دے لب پہ ہل دیاں. میں چھک کے کن لائے تے ہولے لے پہ یادی حسین منوا لیا نا. ماں صدقے پوچھ لے بابے علی کولوں, اے ہاتھ میں 95 دن ایتھو نہیں اچایا. تسبیح خدا دی ایک ہاتھ نال, علی دا سلام ایک ہاتھ نال, تے توں آکھے تے میرا پتر اوکھیاں ٹوٹے میرا. میں تیرے واسطے انچا لے میرا پتر. پھر یاد رکھی اج میں بلایا نا متے کسے موڑ تے پھر میں بھی آواں. شیعہ بندے دی ہائے نکل جائے گی. اٹھے ماں دے گالے چبائیں کڑ کے آدھایا ماں میں بھی حسین ہاں. ماں اللہ دا قدی نہیں رکھیا, نانے دا نہیں رکھیا, ماں تیرا بھی نہیں رکھاں گا ادا. جتھے دل لا بھی بلائیں اماں نہ میں زندہ ہویا, توں بلائیں میرے ٹکڑے بولن گے. اماں میں حسین ہاں. ماں نال کیتے وعدہ قدم پورا ہویا. او ایک بینڈ کرنا ہے, کوئی لمبا نہیں. آنسو میرے بھی آگے, تسی بھی رو لیا. وقت دا امام قبول فرما لیں. بڑی دعا مانگنا سرکار دے ظہور دی, جڑی پیو دی زری دے سامنے دھپاں تے ستی ہے. انشاءاللہ اس بے وارث قبر دا وارث جلدی آ جائے. انشاءاللہ امام دا ظہور جلدی ہو. 28 رجب دی دیگر آئی. شبیر مہینہ دا قافلہ لے کے جنت البقیع آیا. اماں مسافر پتر دا آخری سلام. اماں میں تیرا ادھار لہاں گا. دونوں قافلہ کربلا پہ چڑھ پیا. دہمی دا دین شالا قدی نہ چڑھ. وصلہ گھر حسین دا ایک دن نچ اجڑ گیا. شیعہ سنیاں شبیر لاشاں چیندہ رہا, ماں دا رہوے دا رہا. جڑا ماں دی جھولی تو ازادار جمعے, ساریاں اوکھیاں چاہیاں نے, سب تو اوکھی اکبر دی لاش آئی. 58 سال دا بڑھڑا پیوئے, 18 سال دا جوان پترے. پتر نو چاہ کے ٹر دا 2 قدم آئی, مڑ مڑ کے مدینے الوحدہ. لاشاں چیندہ رہا, ماں نائی. قاسم دے ٹکڑے چنے, ماں نائی. اصغر دی قبر بنائی, ماں نائی. آپ بج دے گھوڑے تو سجے رخسار دے بھال لتھے, ماں نائی. 13 ضربہ چل دیا رہیاں, ہر ضرب تلے خنجر پھیر کے پوچھ دائی اماں اجے نہیں آئی. ضربہ چل گئیاں, ماں نائی. لاشاں تے گھوڑے بھج گئے, ماں نائی. اس علاقے آلیا خیمیاں نو لوٹ پہ گئی, ماں نائی. خیمیاں نو آگ لگ گئی, ماں نائی. بلوہ عام ہو گیا, مارو مارو دیاں صداواں مو گئیاں, ماں نائی. قدن آئی ماں 11 محرم ادرا دویلا. لاشاں دی تلاشی بغیرت پیا لیندے جدا نام جمال حسین دی لاش لٹن آ گیا. اکبر دے بابے کمر بند چمڑے دا بدے ہویا ہے, جدے قیمتی ہیرے جوارات لگے ہویا. ان پاکا حسین دا چھڑانا لا کوئی نہیں. اس دور اچ بندے لاشاں لٹ دے آن. شبیر دی لاش لٹن آ گیا. ویکھیا تے کمر بند امام بننے ہویا ہے. اس کتے دے بچے کمر بند کھولنا شروع کیتا.
کپیاں رگن چواز آئیے حیا کر کل میری لاش تے میریاں بہنا آنا ہے او ظالمہ من ان بے پرد کر کے نہ مار میں وڈا پرد آفرین بھائی آفرین بھائی اس کتے نو حیا نہ آیا اس پھر کوشش کی تھی اکبر دے بابا شہید زندہ ہوندہ ہے سجا ہر چاہیا ان کمر بندتے رکھے تاکہ نہ کھولے اس بے غیرت نو بھول گیا کمر بند میرا سنی بھائی اس نو ہاتھ شبیر دیتے مندری نظر آئی اس کوشش کی تھی توڑے مندری لاحالا نہیں لتھی زخمی ہتھاں چوں بوٹیاں نہیں لا دیا جتنے کڑیل جوان ماتمی تے بالخصوص زنجیر زانوں میں سیدی منتی کسے مولوی دیا کھلا کے زنجیر زنی نہ چھوڑی تیرا میرا خون قیمتی نو علی دیا دیا دا خون قیمتی ہے زنجیر ماریا کرو میں نے ممبر دی قسم بے غیرت نو حیا نہیں آیا انگوٹھی لان واسطے پتھر دی پڑی گلے رکھی ہے زینب دے بھرادہ ہاتھ رکھے اور زنجیر مارنا لے اس ضربہ مارنیاں شروع کی تھی انہیں ترے ضربہ دے آفرین بھائی آفرین ترے ضربہ دے بعد ہاتھ بھی لے گیا مندری بھی لے گیا ہاتھ شبیر دا کپے کرشن زلزل آئے نور دیاں اماریاں لتھیاں محمد مصطفیٰ علی مرتضی حسن مجتبہ شبیر دی آواز آئیے بابا نانا بھائی سارے آئے ہو اممہ کیوں نہیں آئی علی آدن جنت چو ساڑے نال آئیے اور ٹپے تے کھلو کیا دیئے ٹور جاؤ میں چکیاں پی پی پالے آج میں نے بولاوے میں آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی آج ماں بولاوے آفرین میں صدقی ہوں پتہ لگائے ماں ادھار منگن آئیے یہ وجہ جتھے لت ہے اتھے کٹھا نہیں جڑے کربلا دے زوار ہو دیو گوائی جتھے کٹھا ہے اتھے دفن نہیں لہن دی جگہ نہر القمہ زبا ہون دی جگہ جتھے بی بی پاک دی عجبی حسین دی زریچ اور جگہ بنی ہوئی جتھے آئی شبیر دفن کرو سوال لاشان دے ٹکڑے ہو گئے اتھو تک لاش کی میں گئی قرآن دی قسمیں جدن پتہ لگائے ماں ادھار منگنائی ہے شبیر دی لاش ٹر کے نہیں گئی اور جڑے بندے ماتم عبادت سمجھ دیو حسین دی لاش کروٹاں بدلیاں نے پنجویں کروٹ لئیے فاتح خیبر رو کے دن بس کر میں تیری اممہ بلاوا فرمایا بابا نہ بلاؤ ماما ون پتران دا حق بن دے اے ٹپے تے کھلوتی ہے کدی مدینیوں سدیا میں مدینے ونجا ہاں قدمہ تے ہاتھ لا کے پیادہ تائیں کفن وچوں میں کو سدیا ہاں بے کفن سدیں دیا ون ہوتا داد گنے لعنت اللہ علیہ جی بہت سمائیں قبلہ علی ناصر حسینی شباب الحرم پہنچ چکے وہ آج کس کی حاضر عنایت کا اگلا سجدہ ادا کریں گے